الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عن أبي سعيد الخدري قال قال رسول الله صلى الله عليه وسلم اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله أو كما قال عليه السلام آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پر بابا سے بلند پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. گرامی قدر حضرات، تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ کا ارشاد گرامی ہے کہ پانی بھی اگ نو اتنی جلدی نہیں مٹاتا، پانی بھی اگ نو اتنی جلدی نہیں بجھاتا جتنی جلدی درود پاک انسان دے گناہ مٹا چھڑدا ہے. جتنی جلدی انسان دے گناہ ختم ہو جاتے ہیں برکت درود سلام دی. تو ذرا محبت نال جھوم کے اے عقیدہ رکھ کے اسی ایتھے بیٹھ کے پڑھنے ہیں مدینے جی تیرے تے میرے لجپال آقا میرا تے تیرا درود پاک سن دے بھی پہنے نال سانوں پہچان دے بھی پہنے صلی اللہ علیہ وسلم. جدوں ساخری ہوور مدینے دی گلی ہووے جدوں ساخری ہوور مدینے دی گلی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے بلند آواز سبحان اللہ. نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے. صرف میری تمنا نہیں یا کسی کوئی اور بندے دی تمنا نہیں، جے کوئی دنیا دا بادشاہ ہے اودی بھی یہ کوئی تمنا ہے، جے کوئی اس کائنات دا فقیر ہے اودی بھی یہ کوئی تمنا ہے کہ نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے. اور نظر چالی تے ٹک جا
رسول اللہ اپنے ہاتھوں میں چڈے بنا کے میں صدقے یا رسول اللہ تو بلند آواز میں یا محبت میں سبحان اللہ. بابا جی نے ایک جملہ فرمایا کہ میں رات کے حضرت صاحب خواب چاہے سر انہوں نے فرمایا سی جیڑا جیڑا بھی اج دی محفل چاہے گا جو منگے گا رب عطا فرما چھڑے گا. تو پھر پتہ بھی ہے کہ سائیاں نے ایڈا بڑا انعام دے چھڑیا ہے. تو پھر اسی اس سائیاں دی محفل دے اندر عرس دی محفل دے اندر بیٹھے ہوئے تے کچھ بیٹھے ہوئے گل سجدی نہیں آ رہی. اللہ حضرت فرماتے ہیں جیدا کھائیے اودے گیت گائیے. اسی کھاندے بھی صدقہ انہاں دا تے گیت بھی اسی ساری زندگی انہاں دی گانے نے. ذرا محبت نال سبحان اللہ. بطول
پاک چوکھٹ تے ختم زندگی ہووے. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار حبیب پروردگار امام الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء فخر الانبیاء ہادی کل جامع سبن جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام تھا نذرانہ محبت عقیدت پیش کرنے کے بعد معزز حاضرین و سامعین دوستوں بزرگوں بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گرامی قدر حضرات اج دا عظیم و شان پروگرام میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بسلسلہ عرس پاک تاجدار نقشبند حضرت سیدنا محمد اسماعیل شاہ بخاری المعروف کرما والا شریف آپ دی یاد دے اندر انعقاد پذیر ہے جس دے اندر میں اور آپ احباب حاضر ہوں. اللہ تعالیٰ کی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات اس محفل کو قبول و منظور فرمائے اور اس بابرکت گھڑیاں کو ساڈے واسطے ذریعہ نجات اور بخشش کا سامان بنائے. بغیر کسی لمبی چوڑی تمہید دے خطبہ دے اندر جڑی میں حدیث مبارکہ پڑھنے کا شرف حاصل کیتا ہے اس دے اندر کملی والے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ہن او سونے تے سچے بول میں تلاوت کرنے لگا جڑے سچے تے سونے بول کملی والے نے اپنی زبان چوں نکالے. کملی والے آقا علیہ السلام نے اپنی زبان اقدس جو ارشاد فرمائے نے سب تو پہلو اس حدیث دے جڑی میں روایت پڑھی ہے اس دے حوالے سن لو. جامع ترمذی دے اندر جلد نمبر 2 صفحہ نمبر 144 دے ہوتے اور الجامع الصغیر دے اندر صفحہ نمبر 19 دے ہوتے اور تاریخ بغداد دے اندر جلد نمبر 3 صفحہ نمبر 191 دے ہوتے. تفسیر ابن کثیر لکھن والے جلد نمبر 2 صفحہ نمبر 262. تفسیر طبری جلد نمبر 14 صفحہ نمبر 44 دے ہوتے. تفسیر در منظور لکھن والے امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ. امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ او ہستیاں نے جنہاں نو جاگدیاں حالت بیداری دے اندر میرے نبی دی 72 مرتبہ زیارت ہوئی ہے. اس امام نے تفسیر در منصور دے اندر جلد نمبر 4 صفحہ نمبر 277 ہوتے. تفسیر روح البیان لکھن والے علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ آپ نے جلد نمبر 6 صفحہ نمبر 106 دے ہوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا فرمان کوٹ کیتا کہ اس حدیث دے راوی نے ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ. ہن تسی محبت نال سبحان اللہ بولو تے میں حدیث پڑھاں. نبیوں دے امام رحمت للعالمین کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا لوگوں سن لو اس حدیث دے راوی نے ابو سعید خدری آپ فرماتے ہیں میں کریم نبی دی بارگاہ کے اندر بیٹھا ہوا سا. کریم نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے سونے سونے وحی یوحا والے لب کھولے نے آقا کریم نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتقوا فراست المؤمن.
اللہ دے نور نہ ویکھدا ہے۔ گرامی قدر حضرات، مصطفیٰ کریم علیہ السلام نے کوئی بھی غلام نے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ کا دورہ خلافت آیا نا جدو تے مسلمانوں دا ایک لشکر گیا جنگ کرنے واسطے، اور اس جنگ دے جڑے سالار سن وہ حضرت ساریہ بن گئے۔ بلند آواز نال یا سبحان اللہ، تساں بولنا ہے کہ میں بولنا ہے؟ تسی بس سبحان اللہ دی گونج رکھو تے انشاءاللہ پھر محفل دی روحانیت ویکھیا جے کتھے تک جاندی ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ خلیفہ بن گئے تے مسلمانوں کا ایک لشکر جنگ کرنے واسطے گیا تے جنگ کرتے رہے ایک دن ایسا آیا جمعہ دا دن، جمعہ دی نماز کا ٹائم تے حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی شریف تے منبر تے کھلو کے خطبہ ارشاد فرما رہے ہیں۔ خطبہ دیندیاں حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی نظروں نے اٹھایا، خطبے دے دوران فرمایا یا ساریہ الجبل، اے ساریہ پہاڑ والو ویکھ۔ 3 مرتبہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے یہی جملہ فرمایا یا ساریہ الجبل، یا ساریہ الجبل، اے ساریہ پہاڑ والو ویکھ، پہاڑ والو ویکھ۔ جڑے سامنے صحابہ بیٹھے سن نا حیران ہو گئے کہ جناب عمر بن خطاب کو کی ہویا، ساریہ پہ جنگ کرنے واسطے گئے تھے، یہ کی ہو گیا؟ آپ خطبے کے دوران آوازہ دے رہے ہیں، صحابہ نے وقت نوٹ کر لیا، دن نوٹ کر لیا۔ چند مہینے بعد جب حضرت ساریہ فتح ہو کے واپس آئے نا، کامیاب ہو کے واپس آئے، صحابہ کہنے لگے یار ساریہ گل لے وے، ایک دن جمعہ دا دن سی، حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ خطبہ ارشاد فرما رہے سن، خطبہ دیدیاں آپ نے فرمایا یا ساریہ الجبل، اے ساریہ پہاڑ والو ویکھ، اے ساریہ پہاڑ والو ویکھ۔ او کی ماجرا سی؟ حضرت سیدہ ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے میرے پیر بھائیوں بجائے میں گلے میں اسی جنگ کرنے جا رہے ساں، جنگ کردیاں ان قریب اسی جنگ ہار جاندے، ان قریب سانو شکست ہو جاندی، لیکن سیدنا عمر فاروق نے مدینہ طیبہ مسجد دے منبر دے تے کھڑیاں ہو کے آواز دی سی یا ساریہ الجبل، اے ساریہ پہاڑ والو ویکھ، اے ساریہ پہاڑ والو ویکھ۔ آپ فرماندے نے رب کعبہ دی عزت دی قسم ہے، حضرت سیدنا عمر بن خطاب نے مدینے دے اندر بیٹھ کے پکاریا سی، انج لگدا سی عمر بن خطاب میرے کول ہی کھلوتے ہوئے نے، عمر بن خطاب میرے قریب ہی کھلوتے ہوئے نے، کیونکہ ساڈے کول ایک لشکر آ گیا سی، کفار دا لشکر سامنے تے حملہ کرنے واسطے پہاڑ دے پچھوں دیاں دا پیا سی۔ یار جدوں بھی مصطفیٰ دے غلام جنوں بھی ایمان دی دولت نصیب ہوئی میں، جدوں بھی وہ ایمان والا ویکھدا وے اپنی نظر نال تے ویکھدا ہے کوئی نہیں، جدوں بھی ویکھدا ہے اللہ دے نور نال ہی ویکھدا وے، اللہ دے نور نال ہی ویکھدا ہے۔ گرامی قدر حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتقوا فراست المؤمن، مومن دی نظر تو بچو، مومن دی نگاہ تو بچو۔ اور علماء فرماتے ہیں جدو تسی کسے اللہ دے ولی دی بارگاہ سے بیٹھو نا اپنے دل کو قابوز کر کے بیٹھیا کرو۔ پوچھا جناب کیوں؟ فرمایا اللہ دا ولی جدو بھی ویکھدا ہے نا دل دیاں اکھیاں نال ویکھدا ہے، تے جدو کسے با عمل عالم دین دے کول بیٹھو اون دے کول بیٹھ کے اپنی زبان تے قابو رکھیا کرو، کیونکہ وہ علم والا ہے، علم والا ہے، کتے بے ادبی نہ ہو جائے، بے ادبی نہ ہو جائے۔ اتقوا فراست المؤمن، اللہ دے ولیاں دی نظر تو بچو، فراست تو بچو، فإنه ينظر بنور اللہ، اے جدو بھی ویکھدے نے اللہ دے نور نال ہی ویکھدے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے جنہاں دا نام ہے حضرت سیدنا ابو قرصافہ رضی اللہ تعالیٰ عنہ، ابو قرصافہ، انہوں نے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے جب پڑھیا نا کلمہ پڑھ کے
آپ اپنے شہر واپس آ گئے، اس کلام کے اندر واپس آ گئے. آپ کے 2 پتر سن، وہ بھی صحابی سن، وہ بھی صحابی سن. انہوں نے جنگ کرنی پہ گئی روم کے عیسائیوں کے نال، تے رومیاں نے انہوں نے کر لیا قید. تے جس جیل کے اندر رکھیا نا رومیاں نے، اوتھے اذان کی آواز بھی نہیں سی آ رہی. انہاں منڈیاں نوں پتہ ہی نہیں کہ نماز کا ٹائم کدوں. وہ آپس میں دونوں بھرا بیٹھے نے، بیٹھ کے نا آپس میں گفتگو کر رہے ہیں. ایک بار آ کے یار انہوں نے سانو اس جیل چ رکھیا جتنے سانو پتہ نہیں نہ دن ہے نہ رات ہے، نہ سانو یہ پتا کہ نماز کا ٹائم ہے. تے جدوں نماز کا ٹائم ہوئے گا اسی نماز کیویں پڑھاں گے؟ نماز آپس میں گفتگو کر رہے ہیں، آپس میں گفتگو کردیاں انہاں دا باپ حضرت سیدنا ابو قرصافہ رضی اللہ تعالیٰ عنہ وہ ایک پہاڑی کی چوٹی تے کھڑے سن. کتھے اسکلان تے کتھے روم، رستے دے اندر ایک دریا بھی چلدا ہے. پتر دریا تو پار، باپ دریا تو پار، ایک پہاڑی کی چوٹی تے پتر نے کوٹھڑیاں دے اندر بیٹھ کے آپس میں ہلکی جی گفتگو کی. باپ نے اس پہاڑی کی چوٹی تے اپنے پتر دی گفتگو نو سن لیا. حضرت ابو قرصافہ رضی اللہ تعالیٰ عنہ جدو پہاڑ دی چوٹی تے کھلوتے نے، پتراں دی گفتگو نو اپنے کناں نے سماعت کیتا وے. حضرت ابو قرصافہ نے روم دے ول منہ کیتا وے، منہ کر کے کہنے لگے میرے پترو فکر کرن دی لوڑ کوئی نہیں، جدو بھی نماز دا ٹائم ہوے گا تھوڑا باپ تھانوں پیغام دے چھڈے گا، تھوڑا باپ تھانوں پیغام دے چھڈے گا. ہن تاریخ دے اندر آندا ہے او تو منڈے فرماندے نے جدوں بھی نماز دا ٹائم ہوندا سی ساڈا باپ روم دے ول منہ کر لیندا سی، روم دے ول منہ کر کے اس کلان علاقے دے اندر کھڑیاں ہو کے اللہ اکبر دی صدا بلند کردا سی. ساڈا باپ اس کلان چ پکاردا سی، اسی جیل دی کوٹھڑی جو سن لینے سا، اسی جیل دی کوٹھڑی چ اذان دی آواز سن لینے سا. میں کہ یار نبیوں دے امام نے فرمایا اتقوا فراست المؤمن، مومن دی نظر تو بچ جاؤ، فإنه ينظر بنور اللہ، کہ مومن جدوں بھی ویکھدا ہے اللہ دے نور نال تکدا وے. میں کہ باپ نے اس کلان دے اندر کھڑیا ہو کے پتر دی آواز نو سنیا، پتر نے باپ کی صدا نو سنیا وے. میں کہ جس نبی دے غلاماں دے علم دا اے عالم ہے، اس نبیاں دے امام دا کتنا کو مقام ہوئے گا، نبیاں دے امام دا کتنا کو مقام ہوئے گا. اسے واسطے تے دل والا بول کے کہندا ہے چاہیں تو اشارے سے اپنی چاہیں تو اشارے سے اپنی کائنات پلٹ دے، دنیا کی یہ شان ہے خدمت گاروں کا، یہ حال ہے خدمت گاروں کا، سردار کا عالم کیا ہوگا. اتقوا فراست المؤمن، مومن دی فراست کو بچو، مومن دی نظر کو بچو. گرامی قدر حضرات، آج جس ہستی کا ذکر کرنا ہے اس ہستی کا نام ہے حضرت سیدنا محمد اسماعیل شاہ بخاری رحمت اللہ تعالیٰ علیہ. تاریخ کے اندر ہوتا ہے کہ حضرت سیدنا محمد اسماعیل شاہ بخاری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی ولادت با سعادت کرمو دے ایک علاقے دے اندر ضلع فیروز پور دے اندر 1297 ہجری دے اندر ہوئی. تے آپ دے والد گرامی دا نام جناب حضرت سیدنا علی شاہ المعروف سید سکندر علی شاہ ہے. باپ کا نام سکندر علی شاہ، پتر کا نام رکھ دیتا اسماعیل. تے آپ
حسینی سید نے بلند آواز نال یار حسینی سید تے آپ دا سلسلہ نسب حضرت سیدنا جلال الدین سرخ بخاری رحمت اللہ تعالی علیہ سلسلے تو ہوتا آیا 44ویں پشت تو حضرت امام حسین نے جا کے ملتا ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جا کے ملتا ہے گرامی قدر حضرات اس سید صادق کا شانہ وراء الورا جب سید سکندر علی شاہ صاحب نے اللہ نے چند کا پتر عطا فرمایا نا آپ نے نام رکھا اسماعیل نام رکھا تے جدو نام اسماعیل رکھیا باپ دے گھر پرورش کرتے رہے تے اج دے دور دے اندر مینوں تھانوں رب دے نا پتر تے پتر ہوندیاں دے نال تمنا اے ہی ہوندی ہے کہ یار اسیں اپنے پتر نوں ڈاکٹر بنانا ہے سٹی بانی تے گیس ٹوٹی دی فوٹو جدو رب پتر دے گا تے ساڈی دل دی تمنا اے ہوندی ہے کہ اسیں نوں ڈاکٹر بنانا ہے انجینئر بنانا ہے خدا دی قسم اللہ دے ولی دے گھر کسے بھی ولی دے گھر جدوں رب پتر عطا فرماتا انہاں دی تمنا ہوندی اسی حافظ قرآن بنانا ہے اسی حافظ قرآن بنانا ہے اسی عالم دین بنانا ہے اسی مصطفیٰ دے دین دا خدمت کرن والا اپنا پتر بنانا ہے جدوں رب نے پتر دیتا نا سید سکندر علی شاہ نوں جدوں پتر عطا فرمایا آپ دے دل دی تمنا ہوگی میں اپنے پتر نوں محمد دے دین واسطے وقف کر دینا آپ ابتدائی تعلیم اپنے اسے علاقے دے اندر کرمو والا دے وچوں شروع کی تھی حفظ کیتا منطق پڑھی صرف پڑھی نحو پڑھی اور ساریاں حدیثاں کتب و تدریس پڑھ کے فارغ ہوئے نا جدوں ایک مقام تے فیض ہو گئے ایک مقام تے آپ کے باپ کا انتقال ہو گیا آپ اپنے علاقے کے اندر زندگی بسر کرتے رہے کردیاں اچانک دل کے اندر خیال آیا وہ اسماعیل ساری زندگی انہیں ہی کٹ دینی ہے ساری زندگی انہیں ہی کٹ دینی ہے خیال کرتے ہیں اسماعیل انہوں نے پڑھ لیا ہے ان کوئی ایفتی اسکیری لاب نا جیڑی تینوں آنکھیں وہ اسماعیل جس نبی دا علم پڑھیا وہ نبی ایتھے بیٹھا ہوا ہے جیڑا میں نے بازو کو پڑھ کے محمد مصطفیٰ دے در تک پہنچا دے گرامی قدر حضرات حضرت سیدنا اسماعیل شاہ بخاری رضی اللہ تعالیٰ عنہ آپ مرید ہونے واسطے نکلے بڑے بڑے ولیاء دے نال ملاقات کی تھی بڑے بڑے اولیاء دے نال ملاقات کی تھی جدوں ملاقات کی تھی نا تے کسے تے دل بھی نہیں بچ رہا کیوں جی پیر پڑھنا کوئی سوکھی گل نہیں پیر کسے کو چڑھنا سب تو زندگی دا اوکھا مراحل ہے اج دے پیر نہیں سن نہ اج دے مرید سن اج ساڈا کی حال ہے جتھے ویکھے نا دل کیتا نہ داڑھی ہوندی ہے نہ مچھ ہوندی ہے اسی سر تے پگڑی بن لئی سونا لٹھے دا سوٹ پا لیا جی اسی پینا اسی بھی جا کے کہنے جی بیعت کر لو نہ سجنا پیر او ہوندا ہے جن دی ہر ادا سنت مصطفیٰ دے مطابق پیر او جن دا زندگی دا کوئی بھی کام نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت کے خلاف نہ ہوندا ہوئے پیر او ہوندا ہے حضرت سیدنا اسماعیل شاہ بخاری رحمۃ اللہ تعالی علیہ آپ چلدیاں آئے نا شرق اور شرق دی سرزمین دے اوتے میاں صاحب دی بارگاہ میں حاضر ہو گئے میاں شیر محمد شرق پوری رحمۃ اللہ تعالی علیہ آپ دی بارگاہ دے اندر حاضر ہوئے عرض کیتی حضور میرا دل کردا میں نقشبندی سلسلے دا بیعت ہو جاواں نقشبندی سلسلے دا بیعت ہو جاواں ہن تاریخ دے اندر ہوندا ہے کہ پیر صاحب نے نا میاں صاحب نے اینے نظر ماری تے نظر مار کے کہنے لگے شاہ جی فقیری تے دولت ایک پاس اکٹھے نہیں رہ سکدے شاہ صاحب بڑے امیر سن نا سید اسماعیل شاہ صاحب بخاری بہت زیادہ امیر سن عرض کیتی حضور پھر فرمایا جے فقیری ملنی ہے نا تے سارا کچھ بیچ کے آؤ ہن تاریخ دے اندر ہوندا ہے سید اسماعیل شاہ بخاری نے جدوں میاں صاحب دی زبان دے اندر جملہ سنیا وے سید اسماعیل شاہ بخاری آپ دی بارگاہ چ اٹھے نے آپ چلدے کرمو والا شریف آئے نے اپنے علاقے دے اندر آ کے جتنی بھی جائیداد سی جتنا بھی کوئی مال ہے سی سارا بیچ کے ساری رقم
بارگاہ دے اندر چلے گئے نے جا کے میاں صاحب دی خدمت دے اندر پیش کر دیتا میں تے نالے عرض کردے نے حضور تساں فرمایا سی دولت تے فقر ایک جگہ نہیں رہ سکدا حضور ویکھو نا میں ہر چیز قربان کر دیتی میں حضور ویکھو نا ہر چیز میں بیچ کے تھوڑے قدماں دے اندر لے آیا ہاں میاں صاحب نے فرمایا او اسماعیل شاہ صاحب جے تسی لے آئے ہو پھر آ جو ساڈے ہتھاں دے اوتے بیٹھ بھی کر لینے آ جو اسی تھانوں اپنے ہتھاں دے اوتے بیٹھ بھی کر لینے چلو شاہ صاحب نے ہاتھ اگے بڑھایا میں میاں صاحب نے بیعت فرمائی بیعت کرنے تو بعد میاں صاحب دی خدمت دے اندر میاں صاحب دی خدمت دے اندر شاہ صاحب نے کافی عرصہ گزاریا میں دن بھی میاں صاحب دی خدمت دے اندر رہنا راتی بھی میاں صاحب دی خدمت دے اندر رہنا جدوں بیعت ہوئی نو 5 دن ہو گئے سر اعلیٰ حضرت میاں شیر ربانی رحمت اللہ کی تعالیٰ نے فرمایا شاہ جی ہن انج کرو تساں اپنا شہر چلے جاؤ فرمایا شاہ جی ایسے کرو اپنے علاقے واپس چلے جاؤ تساں صرف بیعت ہونا سی بیعت اساں تانوں کر لیا تساں اپنے علاقے واپس چلے جاؤ تے شاہ صاحب نے جملہ بولیا شاہ صاحب بول کے کہنے لگے حضور ہجے نہیں جانا ہجے میں نہیں جانا تے میاں صاحب بول کے کہنے لگے جوانا کیوں نہیں جانا عرض کرنے لگے حضور جڑے سارے پیشوا نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا عقیدہ ہوندا سی کہ مرید اپنے پیر نو ویکھدا رہے مرید اپنے پیر نو ویکھدا رہے جڑے سلسلہ نقش بند دے تاجدار سن رہنما سن انہاں نے دل دی تمنا سی جی کردا اے سونیا ہر ویلے جی کردا اے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے تکدا رواں سبحان اللہ جی کردا اے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے تکدا رواں النظر الی وجه رسول اللہ حضور میرے دل دی تمنا ہے میں تھانوں تکدا رواں جی کردا اے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے تکدا رواں کیوں لو لو میرا یخیاں بن جاور لو لو میرا یخیاں بن جاور محتاج نہ میں کسے اکھ دا رواں گرامی قدر حضرات نعرہ ایمان والے دی نشانی انہاں نعرہ ماریا تے تسی نہ نہیں ماری نعرہ مارو محبت نہ مارو پتہ لگے کوئی بیٹھے نے نعرہ لگاؤ جی ایک دفعہ تکبیر حضرت سید اسماعیل شاہ بخاری عرض کرتے ہیں حضور میرا دل نہیں کردا میں اپنے شہر واپس چلا جاواں میں تے چاہنا میں تہاڈی خدمت دے اندر ہجے کچھ دن ہور گزار لواں نعرہ مارو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید اللہ ہو اللہ ہو اللہ ہو آستانہ حضرت کرما والا شریف آستانہ حضرت کرما والا شریف آستانہ حضرت کرما والا شریف
اج دی اس محفل پاک دی زینت آستانہ حضرت کرما والا شریف کے خادم میری مراد پیر طریقت رہبر شریعت جناب پیر محمد سمیع اللہ شاہ صاحب آپ تشریف لیں آپ نے دل کی عطا کرائیاں جو خوش آمدید پیش کرنے ہیں ایک باری محبت میں سبحان اللہ گفتگو کرنے سا کہ جدوں شاہ صاحب میاں صاحب کی بارگاہ کے اندر حاضر ہوئے نا بیعت کیتا تو شاہ صاحب نے بیعت فرمائی کہ کچھ عرصہ اپنے پیر کی بارگاہ کے اندر گزاری بلند آواز نال یا سبحان اللہ خادم آگے نے کرما والا شریف دے تو انشاءاللہ محفل دی روحانیت ویکھیا کہ کتھے جاندی سبحان اللہ جدوں شاہ صاحب نے پیر صاحب دی بارگاہ دے اندر زندگی بسر کردیاں اللہ حضرت نے پھر حکم فرمایا شاہ جی واپس ٹر جاؤ آپ نے حکم عرض کی تھی حضور میرا دل نہیں کرتا واپس جاواں اللہ حضرت فرمان لگے شاہ جی کدوں جانا رے آپ نے عرض کی تھی حضور دل کردا میں جی کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے تکدا خدمت کر دینے 4 سالہ دن مرشد دی خدمت دے اندر پیچھی کر دینے تے سارا دن اپنے مرشد دے چہرے دی دید کر دینے سارا دن اپنے مرشد دی خدمت دے اندر دن بھی گزار دینے رات بھی گزار دینے تے اعلیٰ حضرت دی خدمت دے اندر شاہ صاحب ہر چیز فنا کر کے ہر چیز فروخت کر کے شاہ صاحب دی خدمت دے اندر اپنا مال پیش کر چکے سن شاہ صاحب اپنی زندگی اعلیٰ حضرت دی خدمت دے اندر گزار دینے ایک دن اعلیٰ حضرت نے شاہ جی آرانو قریب بلایا میں جدو سید اسماعیل شاہ بخاری رحمت اللہ تعالیٰ علیہ اپنے پیر دے قریب گئے اعلیٰ حضرت نے انہا جڑا مال پیش کیتا سی انہا جو 5 روپے کٹ کے شاہ صاحب نو دے چھڑے نے جدو اپنی خلافت کی عطا فرمائی میں اعلیٰ حضرت نے فرمایا شاہ جی اینج کرو کرما والا چلے جاؤ جہاں کے اتھے جا کے ساڑھے کام کرو ساڑھے مرید بھی بناو نقش بند سلسلے دے بیعت بھی کرو نالے اللہ دے رسول دے دین دے چھڑے بھی کٹو جدو شاہ صاحب حضرت کرما والا شریف تشریف لے کے آئے نے ان تاریخ دیا کتابہ دے اندر میں پڑھے آوے جدو شاہ صاحب آئے نے اللہ حضرت دے کلو 5 روپے لے کے نکلے سن اور انہاں دے کل کچھ ہے نہیں سی لیکن وہ 5 دے اندر رب نے برکت اتنی عطا فرمائی میں شاہ صاحب نو مربیاں دا مالک بنا دیتا وے شاہ صاحب نو نوکراں دا مالک بنا دیتا وے تے کسی شاہ صاحب نو پوچھنا جناب ہر چیز بیچ کے اعلیٰ حضرت دی خدمت دے اندر پیش کر دیتی سی حضور اتنا مالو دولت کتھوں آیا وے شاہ صاحب مسکرا کے کہنے لگے چلیا کیڑیاں سوچاں جڑو میں آوے اللہ حضرت نے 5 روپے دیتے سر ساری زندگی مکے ہی کبھی نہیں چاہے تو اشارے سے اپنی چاہے تو اشارے سے اپنی کایا کی پلٹ دے دنیا کی یہ شان ہے خدمت کاروں کا یہ شان ہے خدمت کاروں کا سردار کا عالم کیا ہوگا گرامی قدر حضرات تاریخ کے اندر ہوتا ہے کہ حضرت سیدنا اسماعیل شاہ بخاری رحمت اللہ تعالیٰ علیہ جب اپنے پیر دی بارگاہ دے اندر زندگی بسر کرتے رہے آپ فرماتے ہیں میں اعلیٰ حضرت کے قریب بیٹھا ہوا سبحان اللہ
وہ بڑے مقدرہ والا وہ مرید ہوتا ہے جو اپنے پیر دے نیڑے بولے پیر دے نیڑے بولے بڑے مقدرہ والا مرید ہوتا ہے. آپ فرماتے ہیں میں اعلیٰ حضرت کے بالکل قریب بیٹھا تھا. ایک بندہ آیا آ کے کہنے لگا حضور میں ایک سوال کرنا چاہتا ہوں. آپ نے فرمایا بیلیا دس کی سوال. کہنے لگا حضور یا شیخ عبد القادر جیلانی بندہ جملہ پڑھ سکتا ہے بندہ جملہ پڑھ سکتا ہے. تے اعلیٰ حضرت مسکرا کے فرمایا بیلیا یہ جملہ تے میں بھی پڑھنا ہونا. بندہ بول کے کہنے لگا جناب کیا بندہ یاریاں نے نوازا مار سکتا ہے کیا بندہ یہ کہہ سکتا ہے سن فریاد پیران دیا پیرا تے میری عرض سنی کن اللہ کریم نے ارشاد فرمایا خوف علیہم ولا هم
اس بات کا تقاضا کردا ہے اللہ نو منو تے میم اس بات کا تقاضا کردا ہے محمد مصطفی نو منو تے نون اس بات کا تقاضا کردا ہے اللہ دے سارے نبیاں نو منو تے وہ اس بات کا تقاضا کردا ہے اللہ دے نبیاں نو جنیاں بھی امتاں عطا فرمائیاں انہاں امتاں دے اندر اللہ نے جتنے بھی ولی پیدا کیتے نے سارے دے سارے ولیاں نو بھی منو عرض کیتی یا اللہ جدوں تینوں بھی من لواں گے محمد مصطفی نو بھی من لواں گے سارے نبیاں نو بھی من لواں گے تے سارے ولیاں نو بھی من لواں گے یا اللہ تو عطا کی کرے گا اللہ فرمایا وَكَانُوا يَتَّقُونَ متقی تے پرہیزگار بن جائے گا متقی پرہیزگار بن جائے گا گرامی قدر حضرات اے اللہ نے اولیاء دی شان بیان فرمائی جدو رب نے اولیاء اللہ دی شان بیان فرمائی پھر سانو بھی ایک حکم عطا فرمایا ہے سانو حکم کی حکم ہے اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ کریم نے فرمایا لوگوں ایمان والے میری ذات کو ڈر جاؤ میری بارگاہ میں کھڑے ہون لگے ڈر جاؤ وکانوا یتقون یا اللہ اور کی کریے فرمایا میری ذات کو ڈر جاؤ میری ذات کو ڈر جاؤ تے چنگے لوکاں دی سنگت نو اختیار کر لو سچیاں دی سنگت نو اختیار کر لو عرض کیتی یا اللہ جب سچیاں دی سنگت نو اختیار کر لواں گے سانو عطا کی کرے گا یا اللہ جب سچے بندیاں دی بندہ سنگت اختیار کردا ہے تو پھر بھی سانو کچھ عطا کرے گا اللہ فرمایا کملی والے دے غلاماں اللہ نے قرآن نے بھی سانو اس کا جواب دے دیتا اللہ فرمایا ولیاں دی سنگت اگر کتا بھی اختیار کر لے او بھی جنت لے ہی جاندا وے ولیاں دی سنگت اگر کتا بھی اختیار کر لے نا تے او بھی جنت چ ٹر جاندا ہے تو تے پھر اشرف المخلوقات ہے بلند آواز نال یا سبحان اللہ تو تے پھر اشرف المخلوقات ہے گرامی قدر حضرات اللہ دے ولیاں دی شان میں کچھ کون نیا بیان کرنے والے اللہ دے ولیاں دی شان ایسی شان ہے جڑی اللہ رب العالمین نے خود ارشاد فرمائی ہے خود بیان فرمائی ہے گرامی قدر حضرات حضرت سیدنا اسماعیل شاہ بخاری رحمت اللہ تعالی علیہ آپ اپنی مسند کے اوپر بیٹھے ہوئے اور آپ کا اخلاق بڑا خوش اخلاق ہوتا ہے ہر کسی کو ہنس کے ملنا اگر کوئی بچہ آ جانا تو آپ نے بچیاں کے بڑی شفقت کرنی تے اگر کوئی قریب کے اندر ہوتا ہے کوئی کلیم شہبہ داڑھی مننا آ جانا نا تے آپ نے میلے تے انہوں لینا لیکن گلاں گلاں دے اندر نا انہوں تلقین کرنی نصیحت کرنی کہ یار داڑھی رکھ لے خدا دی قسم داڑھی والا بندہ سونا لگدا جے داڑھی والا بندہ لگدا ہی سونا ہے کیوں کیونکہ داڑھی رکھنا میرے نبی دی سنت ہے میرے نبی دی سنت ہے شاہ صاحب بیٹھے سن ایک بندہ آیا آ کے روئی جا رہا ہے شاہ صاحب نے فرمایا کی ہو رہی کی ہو رہی اور رو کے عرض کی حضور میرا پتر نیچ گیا حضور میں کچھ واقعہ سی اپنے پتر نو میرا پتر ناراض ہو کے کرو ٹر گیا میرا پتر ناراض ہو کے کرو ٹر گیا شاہ صاحب کہنے لگے اینو میرے آستانے تو باہر کٹ دیو اے ہوتا کیوں نے بچیاں میں چڑکن والا بچیاں میں پیار کرنا چاہیے آپ کی طبیعت جلال آتا بھی سی آپ دے چہرے دے تے روب بھی سی تے دبدبا بھی سی چہرے تے روب و دبدبا آپ نے وہ بندہ روئی جاوے حضور مہربانی فرماؤ مہربانی اللہ حضرت میاں شاہ صاحب کہنے لگے بھئی ایسے کرو بیلیو اینو کو چلا جاوے تے اسٹیشن دے تھرو جاوے اسٹیشن کھانی جاوے وہ بندہ جدو آستانے تو باہر نکلے آوے نالے چلدا جا رہے نالے اکھاں دے اندروں آنسو لے کے جا رہے آوے جدو اسٹیشن پہنچی آوے جس گڈی دے اندر اس بندے بیٹھا سی جس لین دے اندر اس بندے نے بیٹھا سی جس سیٹ دے اس بندے نے بیٹھا سی جا کے اپنی سیٹ دے بیٹھا اس ٹرین دے ڈبے دے اندر بندے دا پتر بھی آ گیا وے اوندا پتر بھی آ کے کھلو گیا وے تے جدوں باپ نے اپنے پتر دے چہرے والوں تکیا وے باپ نے اپنے پتر دے چہرے والوں تکیا وے پتر دے بازو پھڑیا وے بازو پھڑ کے
خدمت دے اندر پیش کر دیتا جا کے عرض کی حضور میرا پتر دل لگ گیا وے شاہ صاحب نے فرمایا چنگا ہویا پتر لب آئے میری ایک نصیحت نو یاد کرنے عرض کی حضور دسو کے دی نصیحت وا فرمایا پترا نو کدی چھڑکی نہ پتر دے نال بچیاں دے نال سدا پیار کر دے آگے بندہ بول کے کہنے لگا جناب پیار کیوں کرنا وے آپ نے فرمایا پیار اس گلوں کرے آجے کیونکہ میرے نبی بھی بچیاں نال پیار ہی کر دے رہے نے میرے نبی بھی بچیاں نال پیار کر دے رہے جے تسی اے ذہن چ رکھ کے اپنے بچیاں نال پیار کرو گے نا بچیاں نال شفقت دے نال پیش آؤ گے تے خدا دی قسم رب تانوں مالا مال کر چھڑے گا کیونکہ بچیاں نال پیار کرنا بچیاں نال شفقت کرنا میرے نبی دی سنت ہے میرے نبی دی سنت ہے گرامی قدر حضرات حضور دے اس شہزادے دیاں کیا ہی شاناں نے ورا الورا مقام میں گرامی قدر حضرات ایک بندہ آپ کا مرید جن کا نام منشی عطا محمد بیان کرتے ہیں کہ میں حضرت صاحب کے آستانے پہ آیا تے جدو چند مرید اکٹھے ہو جانا پھر ایک دوسرے کو کئی دفعہ نا بیٹھے پوچھ لیتے ہیں کہ تو کیویں مرید بنیا وہ کہتا کہ میں ایک بندے کو پوچھیا اس بندے کا نام سی میاں علی محمد کہنے لگے میں وہ بندے کو پوچھا کہ یار دس تو مرید کیویں بنیا وہ بندہ بول کے کہنے لگا گلے میں میں کسے دے کو سنیا سی کہ ولی بندہ وہ ہوندا ہے جن دی پشت پیچھے اگر من دے وچ دل دے وچ درود پاک پڑھیا جاوے نا وہ سن لیندا ہے دل دے اندر درود پاک پڑھو تے ولی سن لیندا ہے میں کہ حضرت جی ولی سن سکدا تے نبیاں دے امام سبحان اللہ نبیاں دے امام بدرجے اعلی سن سکدے نے کہنے لگے میں سنیا سی کسی نے بولو ولی دی پشت پیچھے اگر درود پاک پڑھیا جاوے نا تو ولی سن لیندے نے کہنے لگے میں ایک دن نا شاہ صاحب دے آستانے تے گیا اے شاہ صاحب بیٹھے تے پیچھے کھڑے ہو کے نا میں دل دے وچ درود پاک پڑھیا درود پاک پڑھیا تے شاہ جی میرے وال دیکھ کے مسکرا کے کہنے لگے ولی ممدا میرے سامنے آ جا کہنے لگا میں حضرت صاحب دے سامنے گیا تو دیکھ کے کہنے لگے پتر انج نہیں کریدا سبحان اللہ انج نہیں کریدا علی محمد کہنے لگا حضور باقی گلاں بعد چوں کراں پہلے مرید نہیں کر لیندے پہلے مرید نہیں کردے تے شاہ صاحب بول کے کہنے لگے گل اے وے تینوں اسی شرط پر لے کے جاواں گے سبحان اللہ میاں صاحب دی بارگاہ دے اندر لے کے جاواں گے کسے بھی ولی دی تاریخ اٹھا کے دیکھ لو کسے بھی ولی دی زندگی پڑھ کے دیکھ لو جدوں وہ بندہ حضرت جی اگے آ جاؤ مفتی صاحب ماشاءاللہ جدوں بھی وہ بندہ کسی ولی دے ہاتھ بیعت کرتا ہے ولی دے ہاتھ تو ولی خلافت عطا فرما دیتے سن کہتے سن جا کے تو فلاں علاقہ سنبھال لے فلاں جگہ تے چلا جا ٹر جا تے اوتھے جا کے نا وہ جدوں کوئی مرید ہون واسطے نا وہ ولی نے اس ایک بندے نے اس پیر نے کہا کہ تینوں اپنے شیخ دے کول لے کے جاواں گا شروع سے شیخ دے کول لے کے جاواں تے شاہ صاحب کہنے لگے میرا تینوں میں اپنے شیخ دے کول لے کے جاواں گا شیخ دی بارگاہ سے چلاں گے کہنے لگا حضور ٹھیک ہے کہنے لگے جب انہوں نے اعلیٰ حضرت میاں شیر ربانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ کا ذکر کیتا نا علی محمد کہتا میرے دل دے اندر انہوں نے ویکھن دی اگے بڑی حسرت سی حسرت انہوں نے ویکھن دی سی عشق میں شاہ صاحب نال کر بیٹھا سا عشق انہاں نال کر بیٹھا سا تے علی محمد کہنے لگا جدوں شاہ صاحب نے مینوں فرمایا وے کہ گلے میں تینوں میں شرک پر لے کے جاواں گا علی محمد کہنے لگا چند دن گزرے نے تھوڑا جا عرصہ گزریا میں شاہ صاحب نے مکان شریف عرس تے جانا سی اوتھے اعلیٰ حضرت میاں شیر ربانی لے آیا سن کہندے جدوں اسی اس مکان شریف پہنچے ہاں عرس دی تقریب تے پہنچے ہاں عرس دی تقریب تے پہنچ کے جدوں اسی عرس دی تقریب نو مکمل کیتا ظہر دی نماز دا ٹائم ہویا وے اسی مسجد دے اندر گئے وہاں علی محمد کہندا میں تے میرے شیخ سید اسماعیل شاہ بخاری المعروف حضرت کرما والے اے بھی میرے نال نے جدوں میں مسجد دے اندر قدم رکھیا وے تے میں ویکھیا کہ اعلیٰ حضرت میاں شیر ربانی پہلی صف دے اندر بیٹھے ہوئے نے پہلی صف دے اندر نماز ادا کردے نے آپ فرماندے نے مینوں جگہ پیچھے مل گئی میرے نال سید
شاہ صاحب نو بھی جگہ مل گئی میرے کھبے پاسے شاہ صاحب کھلوتے نے کہندے نماز شروع کرن لگا وہاں دل دے اندر تمنا ہوئی وے کھبے پاسے شاہ صاحب کھلوتے نے اگر کیا ہی کمال ہو جاوے سجے پاسے اعلیٰ حضرت کھڑے ہو جاون سجے پاسے میاں شیر ربانی آگے کھلو جاون ہن تاریخ دیاں کتاباں دے اندر میں پڑھیا وی جدوں اس بندے نے دل دے اندر تمنا ظاہر کیتی وے تے اعلیٰ حضرت میاں شیر ربانی شرک پوری رحمت اللہ تعالی علیہ نے پہلی سب نو چھڑیا میں آگے اس غلام دے سجے پاسے کھڑے ہو گئے نے جدوں نماز مکمل کیتی ہے شاہ صاحب بول کے کہنے لگے بیلیاں او شاہ صاحب بول کے کہنے لگے بیلیاں انہاں دا اونچا مقام ہے انہاں نو زحمت کیوں دتی وے اعلیٰ حضرت بول کے کہنے لگے جناب اسی اپنے مریداں نو تنگ نہیں کردے اسی اپنے مریداں نو تنگ نہیں کردے گرامی قدر حضرات جدوں اعلیٰ حضرت نے جملہ بولیا وے تے شاہ صاحب بول کے کہنے لگے بیلیاں انج کر ہن تو انہاں دے مرید ہو جا ہن تو انہاں دے بیعت ہو جا تے اعلیٰ حضرت نے جدوں جملہ سنیا وے اعلیٰ حضرت نے جملہ سنیا وے او علی محمد بول کے عرض کیتی حضور میں عشق دے تہاڈے نال کرنا وا دیدار دی تمنا انہاں دی سی رب نے دیدار دی بھی پوری کر لئی ہے بیعت تسی کر لو اللہ نے دیدار دی تمنا بھی پوری کر دیتی ہے بیعت تسی نہیں کر لیندے تے اعلیٰ حضرت بول کے کہنے لگے شاہ جی تسی بھی مرید کر لو تسی بھی مرید کر لو اعلیٰ حضرت میاں شیر ربانی رحمت اللہ تعالی علیہ اکثر مقامات تے فرماتے ہوندے سن لوگوں جڑا بھی آپ نے آستانہ چھڈ کے سے میاں صاحب کو جانا نا میاں صاحب نے کہا او بیلیو گل اے وے تسی اوتھے شاہ صاحب کو نہیں چلے جایا کرو سبحان اللہ اتنی دوروں چل کے تسی شرک پر ہوندے جے تسی اوتھے شاہ صاحب نوں مل لیا کرو میں تے او ایک گل ہی ہاں سبحان اللہ میں تے او ایک گل ہی ہاں گرامی قدر حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دے اس شہزادے دی شانی برال برائے آخری جملے آپ دا وصال مبارک حضرت سیدنا اسماعیل شاہ بخاری رحمت اللہ تعالی علیہ دا وصال مبارک 27 رمضان المبارک 1385 ہجری 20 جنوری 1966 بروز اتوار نو ہویا بروز جمعرات نو ہویا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے جڑا جمعرات دی شب نو جمعہ نو جڑا انتقال کردا اللہ نو شہید دا رتبہ عطا فرماتا سبحان اللہ قیامت دے دیہڑے شہیداں دے اندر اٹھایا جائے گا میں کہ ہوے بھی نسل رسول ادھر ہوے بھی عالم دین پھر ہوے بھی پیر تے وصال بھی جمعرات نو ہویا ہویا کیا شان ہے یار پیراں دی